إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد، كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد، كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. وما محمد إلا رسول قد خلت من قبله الرسل أفإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين. وقال الله تبارك وتعالى في كلامه المجيد: قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين. وقال النبي صلى الله عليه وسلم: من أطاعني دخل الجنة. سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تہلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی، اللہ ملک العلام واسطے، جیہڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر ہے، علی کل شیء قدیر ہے، فعال لما یرید ہے۔ نحن اقرب الیہ من حبل الورید۔ ان ربی قریب مجیب۔ وہو الغفور الودود ذو العرش المجید۔ جیہدی ذات، صفات، کمالات دے اندر کوئی شریک نہیں۔ ازل توں کلا ہے، ابد تک کلا رہے گا۔ قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ آمین۔ درود و سلام امام الحرمین، سید الثقلین، امام المرسلین، رحمت للعالمین، پوری کائنات دے سرتاج جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے۔ ساڈے معاشرے دے اندر عموماً ایہہ بات کہی جاندی ہے کہ ایہہ بات نہیں کہنی کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فوت ہو گئے۔ لفظ موت جیہڑا ہے، اوہ پیغمبر دی ذات دی توہین ہے۔ علماء برسر اسٹیج اور عوام دے اندر اس بات نوں پھیلایا گیا۔ ٹی وی تے وی اگلے دن تبصرہ ہو رہیا سی جی، ایہہ تے گل کہنی نہیں چاہیدی کہ نبی پاک فوت ہو گئے۔ کی وے جی؟ نبی پاک وصال فرما گئے۔ میں کہیا، وصال کی ہے؟ وصال دا بارہ وی تے دسو، وصال کینوں آہندے؟ وصال وی فوت ہی، ہور کی؟ دنیا توں آپ چلے گئے نیں، رخصت۔ اس دار فانی نوں آقا چھڈ کے اگلے جہان دے اندر چلے گئے۔ ساڈا مسلک ایہہ وے کہ آقا دنیا دے لحاظ نال کائنات نوں چھڈ کے چلے گئے، آپ دا جسم پاک قبر پاک دے اندر موجود ہے۔ نبی دا ایہہ خاصہ ہے کہ نبی دے جسم نوں قبر دی مٹی نہیں کھاندی۔ جس طرح نبی نوں دفن کریدا نا، اس طرح بعینہ ہی، جس طرح صحابہ نے آپ نوں دفن کیتا ہے، اس طرح بعینہ ہی آپ دا جسم پاک قیامت دیاں دیواراں تک اس طرح ہی رہے گا۔ نبی دے وجود نوں قبر دی مٹی نہیں کھا سکدی۔ اور آپ دی روح پاک جیہڑی ہے، اوہ جنت الفردوس دے اندر، علیین دے اندر، جنت الفردوس دے اندر سبز رنگ دے پرندے نیں، انہاں دیاں پوٹاں دے اندر ہے۔ اوہ پرندے جنت دے باغات دیاں ٹہنیاں تے آسمان دیاں قندیلاں تے بہندے نیں، جنت چوں کھاندے نیں، جنت چوں پیندے نیں۔ باقی رہیا مسئلہ کہ موت دا لفظ قرآن نے استعمال کیتا ہے نبی واسطے۔ میں دو چار مقام تہاڈی خدمت چ رکھنا قرآن پاک دے۔ جیہڑا قرآن نبی دی توہین کرے، اسی اوہنوں قرآن نہیں منندے۔ گل ٹھیک ہے؟ قرآن پیغمبر دی توہین کرن واسطے نہیں آیا، پیغمبر دی عظمت اور آپ دی رفعت، آپ دی شان نوں بیان کرن واسطے آیا۔ باقی کوئی وی بشر ہے کائنات دے اندر، کوئی فرد و بشر ہے، ہر بشر نے اک دن بے جان ہونا ہے۔ جیہڑا بھانڈا بنیا ہے، اوہنے ڈھہنا ہے۔ جیہڑی عمارت بنی ہے، مسمار ہونا ہے۔ جیہڑا پھل کھلیا، اوہنے مرجھانا ہے۔ جیہڑا انسان آ گیا، اوہنے دنیا توں جانا ہی جانا ہے۔ کوئی انسان اس کائنات چ رہن واسطے نہیں آیا، خواہ اوہ نبی ہے، خواہ اوہ ولی ہے، خواہ اوہ وقت دا پیر ہے، مرشد ہے، مولوی ہے، خطیب ہے، پرائم منسٹر ہے، چیف منسٹر ہے، وزیر ہے، کوئی بھی ہے۔ لیکن جدوں موت دا وقت مقرر ہے، نہ 1 منٹ اگے ہو سکدا ہے، نہ پچھے ہو سکدا ہے۔ تو قرآن پاک نے مختلف انبیاء دا ذکر کیتا ہے۔ قرآن پاک، ایہہ قرآن میرے ہتھ چ پارہ پہلا۔ ایہہ نہیں کہ قرآن دی آیت مینوں زبانی نہیں آؤندی، زبانی قرآن دی آیتاں ساریاں آؤندیاں نیں، لیکن قرآن ہتھ چ پھڑ کے میں قرآن پڑھ رہیا تاکہ تہانوں یقین ہو جائے۔ آیت نمبر ہے سورت دی 133، رکوع ہے 16واں، سورت دا نام ہے سورہ بقرہ۔ اک نبی دنیا توں جا رہے نیں، اس نبی دا نام ہے حضرت یعقوب علیہ السلام۔ ہن ذرا قرآن نال غور کریا۔ اللہ فرماندے نیں، أم كنتم شهداء إذ حضر يعقوب الموت۔ نبی واسطے لفظ موت آیا۔ جدوں حاضر ہوئی سی حضرت یعقوب علیہ السلام نوں موت، اودوں تسی سارے کول موجود سو۔ إذ قال لبنيه ما تعبدون من بعدي۔ حضرت یعقوب دے سارے بیٹے انہاں دے کول ہی کھڑے نیں۔ ہن ذرا غور کرو، ایہہ بیٹے وی نبی دے نیں تے پوتے وی نبی دے نیں تے پڑپوتے وی نبی دے نیں۔ سبحان اللہ۔ کیونکہ نبی ابراہیم دے بیٹے سن اسحاق، اسحاق دے بیٹے سن یعقوب۔ اگوں یعقوب دے بیٹے یوسف سن، اگوں جنے نبی حضرت عیسیٰ علیہ السلام تک آئے نیں، اوہ حضرت یعقوب دی لڑی چوں آئے نیں۔ تے اسماعیل دی لڑی چوں کلے آمنہ دے لال محمد پیدا ہوئے۔ نبوت وی ختم ہو گئی ہے تے ابراہیم دے خانوادے تے خاندان تے ختم ہو گئی۔ ہن بے باک کہہ رہیا، اسی تے جان لگیاں مرنا، سانوں تے فکر ہوندا بھئی ڈیرے تے حقہ بھکھا کے رکھیا جے، فلانے بینک چ اینے پیسے جے، فلانے تھاں اینے پلاٹ لئے نیں، اوتھے رجسٹریاں پئیاں جے۔ سانوں تے جان لگیاں وی ایہی فکر ہے نا، بولدے نیں۔ لیکن نبی دا ایہہ خاصہ ہے، جدوں دنیا تے آؤندا ہے، اوہنوں آؤندیاں سار جدوں تبلیغ دے میدان چ پہلا قدم رکھدا ہے، اوہ توحید توں ابتدا کردا ہے تے جدوں جاندا ہے تے اوہنوں فکر فیر وی توحید دا ہی ہوندا ہے۔ ہن کوئی دنیا دے مال و ملال دا فکر نہیں۔ میریو پترو، میں دنیا توں چلاں، مینوں دسو، میرے جان توں بعد تسی عبادت کیہدی کرو گے؟ کیہدے اگے جھکو گے؟ نذر و نیاز کیہدے ناں دی دیو گے؟ ایہہ جبین نیاز کیہدے اگے جھکاؤ؟ ما تعبدون من بعدی، تسی میرے توں بعد عبادت کیہدی کرو گے؟ اگوں سارے پتر آہندے نیں، قالوا نعبد إلهك وإله آبائك إبراهيم وإسماعيل وإسحاق إلها واحدا ونحن له مسلمون۔ ابا جی، اسی عبادت اس الٰہ دی کراں گے جیہدی عبادت ساڈے پڑدادے ابراہیم کردے رہے نیں، ساڈے دادے اسحاق کردے رہے نیں، اسماعیل کردے رہے۔ اوہ کنے کو الٰہاں دی پوجا کردے سن؟ إلها واحدا، اوہناں دا الٰہ اک ہی سی۔ تے جس الٰہ دی پوجا ساڈے وڈیرے کردے رہے نیں، اسی وی اس اک الٰہ نوں ہی پوجاں گے۔ ونحن له مسلمون۔ ہن قرآن دا دوجا مقام سن لو، پارہ نکل آیا تیسرا۔ اک ہور نبی دا میں ذکر لگا کرن، ایہدا ناں ہے حضرت عزیر علیہ السلام۔ تے قرآن نے نبی عزیر دا ذکر کیتا ہے۔ اللہ فرماندے نیں، أو كالذي مر على قرية وهي خاوية على عروشها قال أنى يحيي هذه الله بعد موتها فأماته الله 100 عام قال لبثت، فأماته الله 100 عام ثم بعثه قال كم لبثت؟ قال لبثت يوما أو بعض يوم. حضرت عزیر علیہ السلام نوں اساں موت دتی۔ اللہ آہندے نیں موت دی، اگوں اچا سا رکھیا ہے، 100 سال تک فوت کیتی رکھیا ہے۔ 100 سال توں بعد ثم بعثه، پھر حضرت عزیر نوں اٹھایا ہے۔ اساں پچھیا، قال كم لبثت، میرے عزیر، تسی ایتھے کنی دیر ٹھہرے ہو؟ تے عزیر آہندے نیں، قال لبثت يوما أو بعض يوم، اک دن یا دن دا کجھ حصہ۔ نبی عزیر نوں علم غیب ہی نہیں کہ ایتھے 100 سال گزر گئے نیں۔ ایہہ قرآن دا پارہ تیسرا ہے۔ نبی نوں پتہ ہی نہیں کہ 100 سال گزر گئے۔ تے جے نبی نوں علم غیب نہیں تے ولی نوں وی نہیں۔ بولدے نہیں۔ ولیاں نوں وی نہیں۔ ولیاں دے ٹبر دی گل وی قرآن نے اگے کیتی۔ اوہ اصحاب کہف جیہڑے قرآن دے رجسٹرڈ ولی نیں، 309 سال اوہ ستے رہے۔ تے پچھیا، کنی دیر ٹھہرے آں؟ آہندے نیں، قالوا لبثنا یوما او بعض یوم، اک دن یا دن دا کجھ حصہ۔ انہاں نوں وی نہیں پتہ کہ 309 سال لنگھ گئے۔ تے جے قرآن دے رجسٹرڈ ولیاں نوں پتہ نہیں، نبیاں نوں پتہ نہیں، تے اج دے بابے تے پیراں نوں وی پتہ نہیں۔ بے شک، بے شک۔ توں ایویں آہنا بابیاں دیاں بلیاں وی علم غیب جاندیاں۔ جنی وار ایہہ بابے دی بلی میوں کردی سی، اونے مہمان آؤندے سن۔ اوہنے کتے اٹھ واری کیتا، مہمان نو آ گئے۔ اوہنے کہیا، بابا، تیری بلی بھل گئی اے۔ اوہنے کہیا، کی ہویا؟ ایہنے اٹھ واری میوں کیتا، مہمان تے گھر نو آئے۔ اوہنے کہیا، نوواں وہابی اے، ساڈی بلی وہابی اے۔ حضرت عزیر نوں 100 سال تک موت دی آغوش چ رکھیا۔ ہن قرآن دا اک ہور مقام سن لو۔ پارہ نکل آیا اے 16واں، سورت دا نام اے سورہ مریم۔ اللہ، میں تیرے قرآن توں لکھ وار قربان جاواں۔ حضرت یحییٰ علیہ السلام دا ذکر ہون لگا جے تے اللہ فرماندے نیں، یا یحییٰ خذ الکتاب بقوۃ وآتیناہ الحکم صبیا وحنانا من لدنا وزکاۃ وکان تقیا وبرا بوالدیہ ولم یکن جبارا عصیا وسلام علیہ، لفظاں تے غور کریا جے، وسلام علیہ یوم ولد ویوم یموت ویوم یبعث حیا۔ حضرت یحییٰ علیہ السلام نے، اللہ آہندے نیں، اپنے والدین نال نیکی کرن والے، تے وسلام علیہ یوم ولد، سلامتی ہوئے جس دن اوہ پیدا کیتے گئے سن، ویوم یموت، تے جدن فوت ہوئے سن، ویوم یبعث حیا، تے جس دن قیامت نوں زندہ کر کے اٹھائے جان گے۔ انہاں دناں دے اُتے حضرت یحییٰ علیہ السلام تے سلامتی ہوئے۔ ہن قرآن پاک دا اک ہور مقام سن لو۔ حضرت عیسیٰ علیہ السلام نے، قرآن کی کہہ رہیا اے؟ نبی عیسیٰ ماں دی گود دے اندر گل پئے کردے نیں، آہندے نیں، قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکا اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا وبرا بوالدتی ولم یجعلنی جبارا شقیا والسلام علی یوم ولدت ویوم اموت ویوم ابعث حیا۔ ایتھے وی لفظ اموت آیا اے۔ حضرت عیسیٰ علیہ السلام تے جس دن موت آئے گی، کیونکہ زندہ اٹھائے گئے نیں نا، دوبارہ انہاں آؤنا اے، 45 سال حکومت کرنی اے، اولاد ہوئے گی، آخری حج کر کے واپس جان گے، مکے مدینے دے درمیان انہاں نوں موت واقع ہوئے گی۔ ہن اک نبی دا ناں اے حضرت سلیمان علیہ السلام۔ ایہہ نبی اوہ نیں جنہاں دی پوری کائنات تے حکومت اے۔ نبی سلیمان دی پوری دنیا تے حکومت سی، ہے سی کہ نہیں؟ تے رب نے فیر انہاں دی موت دا ذکر وی کیتا جے۔ اللہ فرماندے نیں، فلما قضینا علیہ الموت، 12 پاریاں۔ اللہ فرماندے نیں، فلما قضینا علیہ الموت ما دلہم علی موتہ الا دابۃ الارض تأکل من سأتہ فلما خر تبینت الجن ان قرآن توں مٹھا اے، اینا شہد دا ڈرم وی مٹھا اے۔ بے شک۔ جس نبی تے چٹھی اتاری آ، اوہدے روضے تے کروڑاں رحمتاں نازل فرمائیاں۔ فرمایا، فلما قضینا علیہ الموت، حضرت سلیمان علیہ السلام تے اللہ آہندے نیں، جدوں اسی موت دا فیصلہ کر لیا سی، جدوں موت آئی اے، نبی سلیمان نے لاٹھی دے اُتے ٹیک لائی اے تے اکھاں کھلیاں ہی رہ گئیاں نیں تے موت دا پیغام آ جاندا اے۔ تے جیہڑے نبی سلیمان دے جن سن، اوہ سارے کم پئے کردے سن، اللہ دا گھر بنا رہے سن۔ تے نبی سلیمان دی کھلوتیاں کھلوتیاں، او لوگو، روح پرواز کر جاندی اے۔ تے نبی سلیمان دے جناں نوں پتہ لگیا ہی نہیں کہ نبی سلیمان فوت ہو گئے نیں۔ ایتھے بابے دے جن تے سارا کجھ دسن ڈئے نیں نا کہ تینوں تویت تیری بھابی نے پائے۔ کنے دسیا جی؟ میرے موکلاں نے ایہہ دسیا۔ تے نال اوہ جے میرے جناں دسیا، تہاڈے گھر دی فلانی نکر چ تویت دبے نیں۔ او میں کہیا جی سلیمان دے جناں نالوں بابے دے جن تگڑے نیں؟ قرآن پیا آہندا اے، أن لو كانوا يعلمون الغيب۔ اگر نبی سلیمان دے جن علم غیب جاندے ہوندے نا بھئی سلیمان فوت ہو گئے نیں، اینی دیر کدی وی اوہ عذاب چ مبتلا نہ ہوندے۔ لاٹھی گھن چھڈ گئی، لاٹھی نوں گھن لگ گیا، طاقت ختم ہو گئی، جیہدے تے بھار پیا سی نبی سلیمان۔ لاٹھی ڈگ پئی تے نبی سلیمان وی گر پئے تے جن نس گئے۔ پتہ ایہہ لگا کہ نبی سلیمان نوں وی موت، بولو، جیہدی پوری کائنات تے حکومت، لفظ موت نبی دی توہین نہیں۔ اک نبی اے جیہدا ناں اے حضرت یوسف علیہ السلام۔ آؤ تہاڈی ملاقات قرآن چ یوسف نال کراں۔ تے آہندے کی نیں؟ رب قد آتيتني من الملك وعلمتني من تأويل الأحاديث، فاطر السماوات والأرض، أنت وليي في الدنيا والآخرة، توفني مسلما وألحقني بالصالحين۔ اللہ، ایہہ بادشاہی دا تخت دتا اے تے توں ہی دتا اے۔ کسے مزار توں، کسے قبر توں، کسے دربار توں، کسے مولوی توں، کسے پیر توں اللہ جھولی نہیں بھری۔ وزارتاں دے حلف اٹھان توں بعد علی ہجویری دی قبر تے چادراں چاڑھنے والو، اگر کسے قبر تے چادر چاڑھنی جائز ہوندی، ابوبکر نے خلافت دا حلف اٹھایا تے حلف اٹھان توں بعد اوہ قبر ابوبکر کول موجود اے جنہاں نالوں اچی قبر کائنات چ ہے ہی کوئی نہیں۔ جے ابوبکر نے اچارا چاڑھیا نبی دی قبر تے، تے ثابت کر دیو۔ بعد چ عمر آئے، عمر نے چاڑھیا، ثابت کر دیو۔ عثمان آئے، انہاں چاڑھیا، ثابت کر دیو۔ نبی نالوں اچی قبر کائنات چ کسے دی ہے؟ نہیں۔ تے جے صحابہ نے نبی دی قبر پکی بنائی اے، تاں وی ثابت کر دیو۔ نہیں۔ جے چونا کچ بنایا تے فیر وی ثابت کر دیو، کسے صحابی نے عرس کرایا فیر وی ثابت کر دیو۔ اس قبر تے اج تک قوالی ہوئی اے، اک سال ہی ثابت کر دیو۔ تے جے نبی دی قبر تے قوالی، عرس، پکی بنانی، اچارا چاڑھنا، چڑھاوا چاڑھنا جائز نہیں، تے فیر عام قبراں تے وی جائز۔ آہندے کی نیں اللہ، توفني مسلما۔ سبحان اللہ۔ اللہ مینوں مارنا ای نا، موت دینی اے تے مسلمان کر کے دئیں۔ ایہدا مطلب اے نبیاں نوں وی پتہ اے ہاں دنیا توں جانا اے۔ ہر نبی آیا، دنیا توں چلا گیا۔ وما جعلنا لبشر من قبلك الخلد أفإن مت فهم الخالدون۔ كل نفس ذائقة الموت ونبلوكم بالشر والخير فتنة وإلينا ترجعون۔ کوئی بشر وی اس کائنات چ رہن واسطے نہیں آیا، کسے بشر نوں ہمیش ہمیش نہیں رہنا، ہر جان نے بے جان ہونا ہے۔ كل شيء هالك إلا وجهه، له الحكم وإليه ترجعون۔ ہر چیز نے ہلاک ہونا ہے، باقی تو ہے، اگر باقی رہے گی تے عرشاں والی ذات ہی رہے گی۔ نبی، ولی اور عالم فاضل تے گزرے نی چنگ چنگیرے، موت آئی سب چھوڑ علاقے تے قبریں کیتے نی ڈیرے۔ اے چار دیہاڑے کوئل واساں تے اڑ کے اتھوں جانا۔ کر کجھ قبر قیامت لئی جتھے ای نت ٹکانا۔ تے موت کی آہندی ہے؟ موت نام ہے کہیں دے میرا، تے جس گھر قدم ٹکاواں، دکھاں درداں دی بارش پاواں تے خوشیاں خاک ملاواں۔ رستم جیہے بہادر لکھاں میں پونی وانگ مروڑے، میں لقمہ کر لقمان جیہاں تھی حکمت مان تروڑے۔ موسیٰ جیہے پیغمبر میتھوں اک پل مہلت نہ پائی، آسا چھوڑ بے آسا ٹریا تے چیز نہ کوئی اٹھائی۔ اے شطرنج حیاتی والی لگدی اے بہت پیاری، کھیڈ کے نی لکھ ہزاراں تے اوڑک بازی ہاری۔ دور گیاں تے وچھڑ گیاں دی تانگھ نہیں دلاں توں جاندی۔ ہتھیں جنہاں نوں دفن کر لئیے تے مکی اے آس دلاں دی۔ میریا محبوبا، اپنی زبان نبوت چوں اعلان کر دیو، قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي۔ کر ہاں ترجمہ۔ اپنے گھر جا کے قرآن کڈھ کے، اس آیت نوں کڈھ کے تاں ترجمہ ویکھ لئیں۔ سورۃ الانعام دی آخری آیات دے وچوں اک آیت ہے۔ سوہنیا، کوئی بھلیکھا نہ رہ جائے، مغالطہ نہ رہ جائے، بڑے رولے پینے نیں قیامت تک کہ آقا فوت نہیں ہوئے، نبی نوں موت نہیں آئی، آن دی آن موت آئی سی، آن دی آن۔ میں کہیا، تیری آن کڈی کو لمی ہے؟ 3 دن تے آپ دی میت پاک پئی رہی ہے، تیری آن مولوی کڈی کو لمی ہے؟ اپنی زبان نبوت چوں اعلان کر دیجئے، بے شک میری نماز، میری قربانی، ومحیای، میری زندگی، ومماتی، تے میری، نہیں، ایہہ تے کہنا ہی نہیں۔ ایہہ تے کہنا ہی نہیں نبی پاک نوں موت آئی، آقا فوت ہوئے۔ ترجمہ قرآن دا ہے۔ ومحیای، میری زندگی، ومماتی، تے میری موت، للہ رب العالمین۔ زبان نبوت چوں اللہ نے اعلان کرا دتا ہے، إنك ميت وإنهم ميتون۔ سوہنیا، پہلے وی جنے آئے، اوہ دنیا توں چلے گئے۔ اک وقت آئے گا، تیرا وجود وی میت چ تبدیل ہو جائے گا۔ میریا محبوبا، ایہدے وچ بھلیکھا تے اوہلا نہ رہ جائے۔ آ نا، آمنہ دے لال علیہ الصلوٰۃ والسلام آخری سال جدوں آپ نے حج کیتا ہے تے خطبہ حجۃ الوداع فرما رہے نیں، اپنی ڈاچی عصبیٰ دے اُتے چڑھے نیں تے میدان عرفات ہے تے 9 ذوالحج ہے تے آپ دے اُتے جدوں آخری قرآن دی آیت نازل ہوندی ہے، اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا۔ سوہنیا، اج دے دن اسی تہاڈے تے اپنے دین نوں مکمل کر دتا ہے تے اپنی نعمت نوں پوریا کر دتا ہے۔ سوہنیا، ہن جیہڑا اس دین چ وادھا کرے گا، اوہ وی مجرم ہے، تے جیہڑا اس دین چ گھاٹا کرے گا، اوہ وی مجرم ہے۔ اوہ دین مکمل ہو چکیا ہے۔ ایہہ آیت میرے پیغمبر دی موت دا سنیہا لے کے آئی ہے۔ اللہ اللہ، آقا اس آیت دے نازل ہون توں بعد فرماندے نیں، میرے کول حج دے مناسک سکھ لو، ہو سکدا اگلے سال میں نہ ہوواں۔ جنہاں جنہاں حج دے مسائل سکھنے نیں، میرے صحابیو، اج سکھ لو۔ تے ہن ایہہ جی اس طرح کر لئیے تے کی حرج ہے، ایویں کر لئیے تے کی حرج؟ حرج ہی تے لے کے بہہ جائے۔ نبی نے منع وی تے نہیں نا کیتا ہے۔ ایہہ منع نہیں کیتا تے مطلب جدھروں مرضی وچ ودھائی جاؤ۔ نبی کول اک صحابی آیا، پینڈو اعرابی، آن کے آہندا، جی اسلام کی چیز ہے؟ آپ نے دسیا، شهادة أن لا إله إلا الله وتقيم الصلاة وتؤتي الزكاة وتصوم رمضان وتحج البيت، سارا کجھ دسیا۔ تے جان لگیا آہندا، جی میں ہن اینوں ودھاواں گا وی نہیں، اینوں گھٹاواں گا وی نہیں۔ جنا تہاں دسیا نا، اینوں ودھاواں گا وی نہیں تے اینوں گھٹاواں گا نہیں۔ کوٹ بانے والیو، اجے ایہنے اک نماز وی نہیں پڑھی، اک روزہ وی نہیں ایہنے رکھیا، ہائے، کوئی جمعہ وی نہیں پڑھیا۔ ایہہ سارا کجھ پچھ کے واپس ہویا ہے تے آقا فرماندے نیں، جنے جنتی ویکھنا ہے، اوہ سامنے ہی جا رہیا جے۔ مراد کی ہے کہ ایہنے کہیا میں دین چ وادھا وی نہیں کراں گا، گھاٹا، جنا تہاں دس چھڈیا ایہدے تے ہی عمل کراں گا۔ اوہ دین مکمل ہو چکیا۔ ہن جیہڑا دین چ وادھا کردا ہے نا، اصل دے اندر اوہدی نیت ایہہ وے، معاذ اللہ، کہ محمد نے ساڈے تک دین پہنچان لگیاں خیانت کیتی ہے، دین نوں پورا تے اسی کرن ڈئے آں۔ پورا دین نبی نے نہیں پہنچایا، پورا تے اسی کرنے آں پئے۔ امام مالک دا ایہہ کہ قول علامہ شاطبی نے نقل کیتا ہے۔ من ابتدع فی الاسلام فقد رأى حسنة، جنے اسلام تے بدعت نوں ایجاد کیتا، فیر کہندا بدعت حسنہ ہے، فقد خان محمدا۔ اصل دے اندر امام مالک کہندے نیں، اوہدا ایہہ عقیدہ ہے کہ معاذ اللہ محمد نے ساڈے تک دین پہنچان لگیاں خیانت کیتی۔ پورا دین تے نبی نے پہنچایا نہیں، پورا تے اسی کرن ڈئے۔ معاذ اللہ۔ اوہ دین مکمل ہے، اکمل ہے۔ آپ دا دین آخری دین ہے، نبوت آخری نبوت ہے، آپ دی شریعت آخری شریعت۔ ہن نویں شریعت وی کوئی نہیں، نویں امت وی کوئی نہیں، نواں نبی وی کوئی نہیں۔ قیامت آ جائے گی، نہ نواں دین ہونا ہے، نہ نویں نبوت ہونی۔ اک سورت آقا تے ہور نازل ہوئی، اوہ کیہڑی ہے؟ إذا جاء نصر الله والفتح۔ سبحان اللہ۔ ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا۔ مفسر قرآن حضرت عبداللہ بن عباس دے کولوں سنا دے۔ ایہہ صحیح بخاری دی روایت ہے جیہڑی بیان لگا کر۔ حضرت عبداللہ بن عباس فرماندے نیں، میری عمر 6 سال دی سی تے میرا دل کردا سی میں نبی دی نماز تہجد ویکھاں۔ عمر کنی ہے؟ عمر کنی چھوٹی ہے تے شوق کڈا وڈا ہے۔ آہ ساڈے بچے تے 6 سال دے موبائل دی جان نہیں چھڈدے، ایہناں نوں پتہ ہی کوئی نہیں۔ تے آہندے نیں نبی پاک نماز تہجد گھر پڑھدے سن تے میرا دا نہیں سی لگدا۔ آہندے نیں میری سکی خالہ نبی دے لقاء چ آ گئی، جیہدا ناں سی حضرت میمونہ رضی اللہ تعالیٰ عنہا۔ میں کہیا، خالہ جی، جدوں خالو جی تہاڈے گھر آئے نا، تے مینوں ضرور دسیا۔ حضرت عبداللہ نبی دے چچا دا بھائی نہیں سی سن۔ آقا آ گئے، آن کے لیٹ گئے۔ عبداللہ آہندے، میں وی لیٹ گیا۔ ادھی کو رات ہوئی، آقا اٹھے، لوٹے چ پانی پایا۔ آہندے نیں میں ویکھیا بڑے دھیان نال، پانی پا کے نا مسواک کیتی، وضو کیتا ہے، وضو کر کے آپ نے دو نفل پڑھے، دو نفل پڑھ کے فیر لیٹ گئے۔ فیر دوجی دفعہ آپ اٹھے، فیر لوٹے چ پانی پایا، اوویں وضو کیتا ہے، آپ نے نفل کیتے۔ تے عبداللہ بن عباس، یار، اٹھنا بیٹھنا بند کر دیا۔ دیکھو نا کنے بندیاں نوں ٹپ کے جانا پیندا ہے۔ ایہہ بات ویسے وی شریعت دے خلاف۔ ہن باہر ہی رہیا جے، اندر نہ آیا۔ توجہ۔ عبداللہ بن عباس فرماندے نیں، جدوں دوسری دفعہ اٹھے، آپ نے وضو کیتا، نماز پڑھن واسطے کھڑے ہوئے، تے میں وی جا کے نا وضو کر کے، جیویں نا مینوں آوندا سی، میں وی آن کے آپ دے کھبے پاسے کھلو گیا، جیویں آپ نوں ویکھیا سی وضو کردے۔ آقا نے اتھوں کن توں مینوں پھڑیا تے اپنی بیک سائیڈ توں سجے پاسے کیتا۔ تے آہندے نیں دو نفل تہجد دے میں پیغمبر دے نال کھلو کے پڑھے، زندگی چ اینا مزہ نہیں آیا جنا محمد نال کھلو کے نماز پڑھنا۔ اللہ۔ تے آقا فرماندے نیں، عبداللہ، جدوں امام تے مقتدی کلا ہوئے، پتر، کھبے پاسے نہیں کھلوئی دا، سجے پاسے کھلوئی دا ہے۔ آہندے نیں پوری زندگی نبی دی حدیث نہیں بھلی۔ سبحان اللہ۔ اوہ جیہڑا لوٹا سی نا پانی والا، آپ نوں بھرنا پیندا سی، اوہ میں پانی دا بھر کے اوتھے رکھ چھڈیا۔ تے جگاں دے پیر تیسری دفعہ اٹھدے نیں، آپ نے وی جس وقت لوٹا پھڑیا تے پانی دا بھریا ہے، آقا فرماندے نیں، میمونہ، ایہہ لوٹا توں بھریا؟ نہیں نہیں، اللہ دے رسول، میں نہیں، اوہ بچے نے بھریا ہوئے گا۔ جگاں دے پیر نے ہتھ چک لئے، اللہم علمہ الکتاب وفقہہ فی الدین۔ اللہ، میرے عبداللہ نوں قرآن دا علم دے دے تے دین دی سمجھ دے دے۔ اک لوٹا پانی دا بھریا تے ایڈی وڈی دعا ملی ہے۔ اور کئیاں باپاں دے پتر جنی وی خدمت کرن، انہاں دی زبان چوں کدی دعا نکلی ہی نہیں۔ او دعاواں کریا کرو بابیو اپنی اولاد واسطے، جیہڑی خدمت گزار ہے، اللہ تہاڈی دعا رد نہیں کردے اولاد دے حق چ۔ ایہہ حدیث مصطفیٰ ہے۔ ایہہ سبق دیندی حدیث، کوئی بندہ تھوڑی وی خدمت کرے، اوہدے واسطے اولاد، اوہدے واسطے دعا کرو۔ حضرت عبداللہ بن عباس فرماندے نیں، نبی نے دعا کیتی، اللہ نے مینوں 12 سال دی عمر چ مفسر قرآن بنایا۔ ایڈی وڈی تفسیر کوئی وی صحابی بیان نہیں کردا، بڈھے توں بڈھا، جیویں دی تفسیر 12 سال دا لڑکا عبداللہ بن عباس بیان کردا۔ حضرت عمر نے نا اس علم دی وجہ توں انہاں نوں اپنا مشیر خاص بنا لیا۔ تے علم بڑا اس بندے کول، قرآن دی تفسیر بڑی بیان۔ تے جیہڑے بڈھے صحابی سن نا، خالد بن ولید، دوجے تیجے ورگے، جیہڑے چٹے داڑھیاں تے عمراں لنگھ گئیاں، انہاں اختلاف کیتا۔ انہاں کہیا، عمر ایڈے وڈے، چھوٹے جیہے بچے نوں ایڈا وڈا عہدہ دے چھڈے۔ عمر کہن لگے، جنوں جنوں اعتراض ہے، آ جاؤ مسجد نبوی چ۔ سارے صحابہ آ گئے۔ تے عمر نے سورت ایہہ ہی پڑھی، اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس یدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفرہ انہ کان توابا۔ عمر آہندے نیں، سورت دی تفسیر بیان کرو بھئی، اج نے گلاں کرن والے۔ کسے نے کجھ، کسے نے کجھ، کسے نے لمبی چوڑی تفسیر دی، اے وے، اے وے۔ عبداللہ، توں بیان کر۔ سب توں اینڈ تے عبداللہ دی واری۔ سبحان اللہ۔ تے حضرت عبداللہ آہندے نیں جی جیہڑیاں تفسیراں میں بیان کیتیاں نیں اپنی جگہ تے نیں، لیکن سب توں وڈی اس سورت دی تفسیر ایہہ وے، ایہہ سورت میرے محمد دی موت دا سنیہا ہے۔ سبحان اللہ۔ ایہہ سورت بین دلیل ہے کہ آمنہ دے لال دی موت دا سنیہا لے کے آئی ہے۔ خالد بن ولید اٹھے، کہن لگے، اوئے ایسی تفسیر کر چھڑی ہے دو لفظاں چ، جیہڑی اساں اج تک کتے پڑھی نہیں۔ اسی اپنے الفاظ عمر جی واپس لیندے ہاں، لیکن ساڈی اک شرط ہے، مسجد نبوی دی یونیورسٹی دے اندر اک شعبہ قائم کیتا جائے، جس دے اندر قرآن دی تفسیر اور علم پڑھان واسطے عبداللہ بن عباس نوں مقرر کیتا جائے۔ 12 سال دا لڑکا قرآن دا علم سانوں پڑھائے گا، اسی چٹیاں داڑھیاں والے صحابہ ایہدے کول بہہ کے پڑھاں گے۔ ایہہ جی سورت نصر، اذا جاء نصر اللہ، نبی دی موت دا سنیہا لے کے آئی۔ پچھے الیوم اکملت لکم دینکم۔ اگے نمبر 3، جگاں دے پیر واپس آؤندے نیں تے رمضان آیا ہے۔ رمضان دے اندر میرے نبی نے طواف 20 دن دا کیتا ہے، آخری رمضان چ۔ اگے کنے دن دا کردے سن؟ 10 دن دا۔ اگے جبریل نال قرآن دا دور جگاں دے پیر اک دفعہ کردے سن، تے آخری سال میرے نبی نے جبریل نال دور قرآن دا دو دفعہ کیتا ہے۔ سبحان اللہ۔ تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام کول اک عورت آندی ہے، آن کے آہندی ہے، سوہنیا، تسی مینوں ایہہ مسئلہ دسیا جے۔ آقا فرماندے نیں، بی بی فیر آئیں۔ تے بی بی آہندی، اللہ دے رسول، فیر تسی نہ ہووو۔ اللہ اکبر۔ تسی نہ ہووو، فیر کی کراں؟ آقا فرماندے نیں، میں نہ ہوواں تے سدھی میرے ابوبکر صدیق کول چلی جائیں۔ ایہہ ساریاں گلاں دس رہیاں نیں کہ آمنہ دے لال دے آثار دسدیاں نیں کہ آقا نے دنیا تے نہیں رہنا۔ آئیے ذرا غور کیجیے، 29 صفر ہے، 11 ہجری ہے۔ آپ اک جنازہ پڑھا کے بقیع دے قبرستان چوں نکلے نیں واپس، تے سر درد شروع ہو گیا۔ 15 دن پہلے آپ دی وفات توں سر درد شروع ہویا۔ بعض نے 12 دن، 13 دن، 14 دن وی لکھیا۔ واپس گھر آؤندے نیں تے اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا نوں کہندے نیں، عائشہ، مینوں بڑی شدید درد شروع ہو گئی ہے۔ ایہہ درد جیہڑی ہے بدن دی بندر دی، آپ نوں بخار وی شروع ہو گیا ہے، بخار ہونا شروع ہو گیا ہے۔ اج بخار تھوڑا ہے، کل نوں زیادہ ہو گیا، فیر زیادہ ہو گیا ہے۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام، دن بہ دن بخار ودھدا جا رہیا ہے۔ تے اماں جی عائشہ فرماندیاں نیں، میں جدوں وی بیمار ہوندے سن اللہ دے رسول، تے میں معوذتین پڑھ کے دم کرنی ساں، اللہ شفا عطا کر دیندے سن۔ میں سورہ فلق تے نون سورہ ناس پڑھ کے آپ نوں دم کرنی ساں تے اللہ نبی علیہ السلام نوں شفا عطا کر دیندے سن۔ جگاں دے پیر فرماندے نیں، میرے تے پانی بہاؤ نا مشکاں دا، ستاں کھوہیاں دا پانی آندا جاندا ہے ستاں مشکاں دے اندر، اوہ میرے پیغمبر دے جسم دے اُتے الٹائیاں جاندیاں نیں۔ آقا نوں تھوڑا جیہا فاقہ ہوندا ہے تے جگاں دے پیر مسجد نبوی دے اندر آؤندے نیں، آپ منبر پاک تے بہہ جاندے نیں۔ آقا فرماندے نیں، او میرے صحابیو، میں 63 سال دا عرصہ تہاڈے وچ گزاریا ہے، اگر میں کسے نوں اپنی زندگی دے اندر کوئی دکھ دتا ہے تے اٹھ کے اج میرے کولوں بدلہ لے لوو۔ اپنے آپ نوں اوہناں صحابہ دے سامنے پیش کیتا جنہاں چ لیل و نہار گزرے۔ تے اپنے آپ نوں اوہناں لوکاں چ پیش کرنا بڑا مشکل کم ہے، ایہہ کوئی سوکھا کم نہیں۔ اک صحابی پچھوں اٹھدا ہے، کہندا ہے، سوہنیا، بدر دے میدان چ صفاں نوں سدھیاں کردیاں تساں مینوں چھڑی نال ماریا سی۔ آقا فرماندے نیں، اگے آ جا، جیویں تینوں چھڑی نال ماریا سی، اوویں توں وی مینوں مار لے۔ صحابہ دیاں چیخاں بلند ہو گئیاں۔ حضرت عمر دے تلوار دے اُتے ہتھ حرکت چ آ گیا، تلوار میان چوں باہر آ گئی۔ سوہنیا، تسی لوکاں نے تہانوں پتھر مارے، تسی بددعا نہیں کیتی۔ شعب ابی طالب دی جیل چ بند کیتا، تسی بددعا نہیں کیتی۔ کوئی اک دکھ ہے، دکھاں دی تے فہرست لمی بڑی ہے، لیکن تساں کسے واسطے بددعا نہیں کیتی۔ اسی کیویں من لئیے تساں اینوں چھڑی نال ماریا ہوئے گا؟ آقا فرماندے نیں، عمر یار چپ کر جا، اچی نہ بول۔ قیامت دے دن بدلے بڑے دینے اوکھے نیں، دنیا چ بدلے دینے بڑے سوکھے نیں۔ عمر خاموش ہو گئے، صحابہ خاموش ہو گئے۔ ایہہ بندہ قریب آؤندا ہے تے آن کے آہندا ہے، سوہنیا، جدوں تساں ماریا سی، میری کمر تے کرتا وی نہیں سی۔ میرے پیغمبر نے اپنی کمر پاک توں کرتا تانہہ کر دتا ہے۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے اپنی کمر توں کرتا تانہہ کیتا ہے۔ صحابہ دیاں چیخاں بلند ہوئیاں، سوہنیا، تیرے واسطے اپنے وطن چھڈ دتے، اپنیاں اولاداں نوں قربان کر دتا ہے، سارا کجھ قربان کر دتا ہے۔ سوہنیا، تینوں کنڈا نہیں چبھن دتا۔ اج اسی اپنیاں اکھاں نال کیویں ویکھیے، تیری کمر پاک تے سوٹی وجدی کس طرح ویکھ لئیے؟ میں قربان جاواں، جگاں دے پیر دے صحابہ نے اپنیاں اکھاں نوں بند کر لیا ہے۔ آقا فرماندے نیں، آ جا بھئی، جیویں میں تینوں ماریا ہے، اوویں توں مینوں مار لے۔ ایہہ جدوں قریب آؤندا ہے، سوٹی نوں توڑ دیندا ہے، اپنی لباں نوں نبی دی مہرِ نبوت تے رکھ دیندا ہے۔ آہندا ہے، سوہنیا، ایہہ بہانہ اس واسطے کیتا سی، ایہہ لب تیری مہرِ نبوت نوں چم لین، انہاں لباں تے قیامت نوں جہنم دی اگ حرام۔ میرے پیغمبر علیہ السلام انہاں ایام دے اندر اک دن رات نوں اٹھدے نیں، ماں جی عائشہ صدیقہ فرماندیاں نیں، صحیح البخاری دی حدیث ہے، جیہڑی بیان کیتی اوہ وی صحیح البخاری دی ہے، ایہہ وی صحیح البخاری دی حدیث ہے۔ اماں جی فرماندیاں نیں، آقا لیٹے نیں میرے حجرے دے اندر، بار بار اٹھدے نیں، مینوں ویہندے نیں، عائشہ سوں گئی ہے، لیکن میں ستی نہیں۔ میں اکھاں نوں بند کیتا ہے، میں پیغمبر نے سمجھیا عائشہ سوں گئی ہے۔ آقا اٹھے، آہستہ آہستہ جتی پہنی ہے، آپ بقیع دے قبرستان دی طرف ٹر پیندے نیں۔ میں وی آپ دے پچھے چل پیندی ہاں۔ آپ بقیع دے قبرستان دے اندر داخل ہو گئے۔ میرے ذہن چ ایہہ سی آپ کسے بیوی دے گھر جا رہے نیں، لیکن میں آپ دے پچھے چلی، بقیع دے قبرستان چ داخل ہوئے۔ آپ نے لمی دعا کیتی ہے، جدوں دعا کر کے آپ پچھے واپس ہوئے، میں وی کاہلی کاہلی تیز تیز آ کے اپنے بستر تے لیٹ جاندی ہاں۔ جگاں دے پیر تشریف لے آئے۔ آقا فرماندے نیں، عائشہ، بقیع دے قبرستان چ میں گیا ساں تے ساتھ تینوں چھڑیا۔ آقا فرماندے نیں، عائشہ دس میرے مگر گئی سیں؟ عائشہ چپ ہے۔ آقا فرماندے نیں، عائشہ جلدی دس دے، نہیں تے جبریل دس دے گا۔ میرے پیغمبر نے نظر ماری، جبریل دروازے تے کھڑا ہے۔ فرمایا، جبریل اندر کیوں نہیں آؤندا؟ سوہنیا، تیری بیوی دے سر تے دوپٹہ نہیں، چادر نہیں، تہاڈی بیوی دا سر خالی ہے۔ میں اس وقت تک داخل نہیں ہوواں گا جب تک عائشہ اپنے سر نوں دوپٹے نال کجے گی نہیں۔ جیہدے دوپٹے تے چادر دا حیا آسماناں دا جبریل کرے، توں جو اس ماں عائشہ دی چادر دا حیا کیوں نہیں کردا؟ میرے پیغمبر علیہ الصلوٰۃ والسلام دی طبیعت خراب ہوندی جا رہی ہے۔ آپ علیہ السلام، اک دن، دو دن پہلے دی گل ہے، میرے پیغمبر تے پھر پانی وہایا جاندا ہے۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام حضرت علی دے کندھیاں تے اس طرح ہتھ رکھے نیں، اک پاسے حضرت فضل نیں، اک روایت آؤندا ہے حضرت عباس نیں، اس طرح کندھیاں تے ہتھ رکھ کے پیر زمین تے گھسیٹدے جا رہے نیں۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام مسجد نبوی چ پہنچدے نیں۔ اگے ابوبکر صدیق نماز پڑھا رہے نیں۔ جدوں پچھوں پتہ لگا ہے آقا علیہ السلام آ رہے نیں، ابوبکر پچھے ہو گئے، حضرت آقا اگے ہو گئے۔ آپ مصلے تے بیٹھ جاندے نیں، ابوبکر پچھے کھڑے ہو گئے۔ میرے نبی نے امامت ابوبکر نوں کرائی ہے، ابوبکر نے امامت سارے صحابہ نوں کرائی ہے۔ دسیا کی اے لوگو، میں ابوبکر دا امام ہاں، میرے جان توں بعد ابوبکر تہاڈے ساریاں دا امام ہے۔ اج توں آہنا خلافت چھینی گئی ہے۔ ابوبکر دے پچھے حضرت وائل بن حجر کھڑے نیں، یمن دا شہزادہ ہے، میرے ابوبکر دے پچھے کھڑا ہے۔ آہندے نیں آخری نظر، آخری تکبیر تے پئی اے۔ آخری نماز وی نبی نے پڑھائی اے تے رفع الیدین کر کے پڑھائی اے۔ سبحان اللہ۔ آپ فیر منبر تے تشریف فرما نیں، آقا فرماندے نیں، لعن اللہ الیہود والنصاریٰ اتخذوا قبورہم انبیاءہم مساجدا، انبیاءہم مساجدا۔ لعنت کرے اوہناں یہودیاں تے عیسائیاں دے اُتے اللہ، جنہاں اپنے انبیاء دیاں قبراں نوں سجدہ گاہ بنا لیا اے۔ تے نال ہی میرے نبی نے ہتھ چک لئے، اللہم لا تجعل قبری عیدا وثنیا یعبد، اللہ میرے جان توں بعد میری قبر نوں عرس گاہ نہ بنائیں، میری قبر نوں عبادت گاہ نہ بنائیں۔ جگہ زمین نوں کر پہنچایا جاندا اے۔ دوسرے دن بلال نے اذان کہی اے، اذان کہہ کے آن کے مسجد نبوی دی باری دے نال جیہڑی پیغمبر دے گھر دے اندر کھلدی اے، بلال آہندے نیں، الصلاۃ، الصلاۃ یا رسول اللہ، نماز the time ہو گیا اے، صحابہ تہاڈا انتظار کر رہے نیں۔ صحابہ دیاں گردناں جھک گئیاں۔ آقا فرماندے نیں، بلال، مروا ابا بکر فلیصل بالناس، جا میرے ابوبکر نوں کہہ دے نماز پڑھائے۔ اماں جی عائشہ صدیقہ کول بیٹھیاں نیں، آہندیاں نیں، سوہنیا، میرے ابو دی طبیعت بڑی نرم اے، دل بڑا نرم اے، اوہدے کولوں تہاڈے مصلے تے کھلوتا نہیں جائے گا۔ سوہنیا، تسی عمر نوں کہہ دیو نماز پڑھائے۔ آقا فرماندے نیں، عائشہ، مروا ابا بکر فلیصل بالناس، میرے ابوبکر نوں کہہ دیو نماز پڑھائے۔ اماں عائشہ کہندیاں نیں، عمر نوں کہہ دیو، اوہناں دا دل سخت اے۔ آقا فیر فرماندے نیں، مروا ابا بکر فلیصل بالناس۔ اماں عائشہ فیر فرماندیاں نیں، میرے عمر نوں کہہ دیو، عمر نوں کہہ دیو۔ آقا فرماندے نیں، عائشہ، نہ بار بار عمر دا ناں لے، یأبی اللہ، اللہ انکار کر رہیا اے۔ ایہہ گل میں نہیں کہہ رہیا، ایہہ عرشاں دا رب ڈائریکٹ آسماناں توں کہہ رہیا اے۔ ایہہ اللہ کہہ رہیا اے کہ ابوبکر نوں کہو نماز پڑھائے۔ سنیے اک ہور حدیث، میرے آقا بیمار نیں، بلال نے اذان کہی اے، اللہ دے رسول، نماز the time ہو گیا اے۔ آقا فرماندے نیں، بلال جاؤ کسے نوں کہہ دیو نماز پڑھا دیوے۔ بلال آہندے نیں، میں پوری مسجد وچ نظر مارنا تے مینوں کوئی صدیق نظر نہیں آئے۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوٰۃ والسلام فرماندے نیں، اللہ اکبر، بلال کہندے نیں صدیق نظر نہیں آئے۔ میں کہیا، عمر جی، تسی نماز پڑھا دیو۔ عمر مصلے تے کھڑے ہوئے نیں، تکبیر ہو گئی اے۔ عمر دا طبعی طور تے آواز اچا اے۔ حضرت عمر نے اللہ اکبر کہیا اے۔ جگاں دے پیر اپنی چارپائی توں اٹھے نیں، بڑا زور لگا کے آن کے ایس طرح باری دے نال کھڑے ہو گئے۔ میرے نبی نے منہ لگا کے کہیا، لا، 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 نہیں، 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 این الصدیق، این الصدیق، این الصدیق، میرا صدیق کتھے وے؟ اگے نماز ہو رہی اے، نماز مکمل ہو گئی، ابوبکر وی آ گئے۔ صحابہ نے ابوبکر نوں سارا واقعہ سنایا اے۔ اللہ اکبر، ابوبکر حجرہ عائشہ جاندے نیں۔ آقا فرماندے نیں، ابو قحافہ، کتھے گئے سو؟ ابوبکر آہندے نیں، سوہنیا، کم گیا ساں، میں ہنی آ رہیا، نماز پڑھی اے نہیں؟ فرمایا، نہیں اللہ دے رسول۔ فرمایا، جاؤ جا کے ابوبکر صحابہ نوں اکٹھا کر لو، نماز دوبارہ پڑھا دیو۔ ایہہ حدیث کتاب السنہ، سنن ابی داؤد دی حدیث نمبر 4660 اور 61 اے۔ کتے ایہہ نہ سمجھیں میں اپنے کولوں کوئی روایت بیان کرنا پیا، سکے بند حدیث اے۔ آقا فرماندے نیں، ابوبکر، نماز دوبارہ پڑھا دیو۔ اللہ دے رسول، عمر نے نماز پڑھا دتی اے۔ فرمایا، مینوں وی پتہ اے ابوبکر پڑھا دتی اے، پر توں صدیق نماز دوبارہ پڑھا، تیری فرضی ہو جائے گی، ایہناں ساریاں دی نفلی ہو جائے گی۔ میں آؤن والی امت نوں دسنا چاہنا کہ میرے توں بعد میرے مصلے دا وارث میرا صدیق اے۔ اماں جی عائشہ فرماندیاں نیں، دن ودھدے جا رہے نیں، اک دن ایسا وی آیا، میرے گھر دے وچوں دیے چوں تیل مک جاندا اے تے میں گوانڈن کول جاندی آں، مینوں تیل ای ادھارا دے دے، میں جاندی وار اپنے محبوب دا چہرہ تے ویکھ لواں۔ 12 ربیع الاول دی صبح اے، اماں جی عائشہ فرماندیاں نیں، توں توفي النبي صلى الله عليه وسلم في يومه وفي بيته وبين سحره ونحره إن الله جمع بين ريقي وريقه۔ ایہہ وی حدیث صحیح البخاری دی ہے۔ باب وفاة النبی امام بخاری نے بنھیا صحیح البخاری دے اندر۔ اماں جی فرماندیاں نیں، جس دن اللہ دے رسول فوت ہوئے، اس دن واری وی میری سی، گھر وی میرا سی تے گود وی میری سی۔ اللہ نے میری لب تے نبی دی لب نوں کٹھیاں کر دتا ہے۔ جگاں دے پیر نے میرے سینے نال ٹیک لائی ہے۔ سامنے میرے بھائی عبدالرحمن داخل ہوندے نیں، انہاں دے ہتھ دے اندر مسواک ہے۔ میرے نبی نوں مسواک بڑی پسند سی۔ تے میں کہندی آں، سوہنیا، فقلت آخذه، مسواک پکڑ کے میں تہانوں دیاں۔ تے میرے پیغمبر کولوں بولیا نہیں جاندا، کمزوری ایڈی لاحق ہو گئی ہے۔ آقا ایویں سر ہلا کے آہندے نیں، ہاں عائشہ۔ اماں جی فرماندیاں نیں، مسواک پکڑ کے جگاں دے پیر نوں دیندی آں۔ میرے پیغمبر کولوں مسواک چتھی نہیں گئی۔ تے میں کہندی آں، سوہنیا، مسواک میں نرم کر کے دیاں۔ آقا فیر سر ہلا کے آہندے نیں، ہاں عائشہ۔ اماں جی فرماندیاں نیں، میں مسواک نوں چنگی طرح چت کے نرم کر کے آپ نوں فڑائی ہے۔ آپ نے مسواک دھوتی نہیں، اوویں ہی اپنے منہ چ پا لئی۔ آپ نے اینی مسواک کیتی کہ بڑی مسواک، زندگی چ آپ نے اینی مسواک نہیں کیتی۔ پیالہ پانی والا کول پیا ہے تے جگاں دے پیر اوہدے چ ہتھ ڈبو رہے نیں تے اپنے چہرے تے ہتھ مار رہے نیں تے آہندے کی نیں، عائشہ، موت دیاں سختیاں بڑیاں سخت نیں۔ میرے پیغمبر، اماں جی فرماندیاں نیں، او لوگو، 12 ربیع الاول جے، جس دن تیرے میرے بازاراں چ، پنڈاں دے اندر جھنڈیاں لگیاں نیں، مسیتاں سجائیاں جا رہیاں نیں، رب کبریا دی قسم اے، میرے پیغمبر دی وفات دا دن جے، تیرا باپ دنیا توں فوت ہو جائے، اوہدی میت گھر چ پئی ہوئے، تینوں جھنڈیاں لا کے وکھا، چمٹے کھڑکا کے وکھا، دیگاں پکا کے وکھا، پہاڑیاں بنا کے وکھا، مینوں روضے تے کعبۃ اللہ بنا کے وکھا، خدا دی قسم اے، گانے گا کے وکھا، کنجریاں والے ناچ کر کے وکھا۔ ایہہ فاطمہ دا ابا اے، صدیق دا آقا اے نا، تینوں ترس نہیں آؤندا؟ توں اس دن ظالما مسیتاں نوں سجانا ایں، گلیاں نوں ٹھبانا ایں، نویں کپڑے پانا ایں، اس دن ریڑھیاں نوں سجانا ایں، سارا کجھ کرنا ایں، کھیراں پکانا ایں، حلوے پکانا ایں، اس دن بھنڈارے تقسیم کرنا ایں تے کنجریاں والے ناچ کرنا ایں، انڈیا دے گانیاں دے اتے نچنا ایں۔ اے نبی پاک دنیا تے آئے نیں، رب کبریا دی قسم اے۔ او لوگو، مولوی احمد رضا خان بریلوی نے اپنی کتاب فتاویٰ رضویہ دی جلد نمبر 26 دے اندر صفحہ نمبر 413 اور 14 تے لکھیا ہے کہ نبی دی پیدائش دا دن 8 ربیع الاول ہے، نبی دی وفات دا دن 12 ربیع الاول ہے۔ بے شک۔ ساڈی نہ من، اپنے احمد رضا دی من لے۔ اوہدی من۔ اماں جی فرماندیاں نیں، آپ دے ہتھ تاں اٹھنے شروع ہو گئے تے حضرت فاطمہ آئیاں نیں رضی اللہ تعالیٰ عنہا، تے آقا فرماندے نیں، ہائے فاطمہ، تیرے ابے دی تکلیف۔ حضرت فاطمہ دیاں چیخاں نکل گئیاں، فرمایا، میرے ابو دی تکلیف۔ آپ نوں غشی دے دورے پینے شروع ہو گئے نیں۔ فاطمہ آہندیاں نیں، میرے ابو دی تکلیف، ہائے ما کرب اباہ۔ آقا فرماندے نیں، فاطمہ پتر نہ رو، اج تیرے ابو دیاں تکلیفاں مک جان گیاں۔ اماں جی فرماندیاں نیں، آپ دے ہتھ تاں اٹھنے شروع ہو گئے تے آپ آہندے نیں، اللہم فی الرفیق الاعلیٰ، اللہم فی الرفیق الاعلیٰ۔ آپ نے انہاں لمحات چ کہیا، فاطمہ، میرے حسن حسین دا میرے جان توں بعد خیال کریں، انہاں نال پیار کریں، انہاں نال مودت کریں، محبت کریں۔ نال آقا فرماندے نیں، میرے توں بعد اپنے غلاماں نال ظلم نہ کریا جے، نماز دا خیال کریا جے، الصلاۃ الصلاۃ وما ملکت ایمانکم، اپنے غلاماں دا خیال کریا جے۔ اماں جی فرماندیاں نیں، اللہم فی الرفیق الاعلیٰ کہہ رہے نیں، آپ دے ہتھ تھلے آؤنے شروع ہو گئے۔ میں رستے دے وچوں ہی آپ دے ہتھ پھڑ کے اپنے سینے نال لا لیندی ہاں۔ میرے محبوب دی روح جیہڑی ہے جسم پاک دے وچوں پرواز کر جاندی ہے۔ اماں جی فرماندیاں نیں، میں آپ دا سر مبارک اپنیاں دوہاں ہتھیلیاں تے لیندی ہاں تے میں لاش تہاڈی چارپائی دے اتے رکھ دینی آں۔ میں اپنے دروازے ول انہیاں، صحابہ ٹولیاں بنا کے مسجد نبوی چ بیٹھے نیں۔ میں دروازہ کھولیا، صحابہ دوڑ کے آئے نیں۔ میں کہیا، نبی دیو صحابیو، قد مات نبیکم، تہاڈے نبی اج دنیا توں فوت ہو گئے۔ تہاڈے محبوب دنیا توں چلے گئے نیں۔ میرا عمر ایڈا جذبات چ آ گیا اے، تلوار میان چوں کڈھی اے تے آہندے، ما مات رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ او لوگو، اللہ دے رسول فوت نہیں ہوئے۔ جنہے کہیا اللہ دے رسول فوت ہو گئے، اوہدا فیصلہ عمر دی تلوار کرے گی۔ مدینے چ کہرام مچ جاندا اے، مسجد نبوی دے اندر قیامت صغریٰ برپا ہو جاندی اے۔ ادھروں فاطمہ کناں نال لگ کے 12 ربیع الاول نوں رو رہی اے۔ مولوی جدھر توں جھنڈیاں سجائیاں نیں، بازار سجائے نیں، مسیتاں بنوائیاں نیں۔ فاطمہ آہندی اے، یا أبتاه إلى جبريل ننعاه، اج توں بعد جبریل آئے گا، اوہنوں کہواں گی، توں نہ آیا کر، جیہدے ول آؤنا سیں، اوہ تے دنیا توں ہی چلے گئے۔ یا أبتاه بل جنة الفردوس مأواه۔ ابا جی، تساں جنت چ جا کے ڈیرے لا لئے، سانوں روندیاں روندیاں نوں چھڈ کے چلے گئے او۔ اللہ دے بلاوے نوں قبول کر لیا اے۔ ادھروں ابو بکر صدیق اپنے گھروں آ رہے نیں، راہ دے اندر چرواہا ملدا اے تے ابو بکر جی، اج اسی یتیم ہو گئے آں۔ کی ہویا اے؟ آمنہ دے لال دنیا توں چلے گئے۔ ابو بکر سدھے حجرہ عائشہ چ آئے نیں، میرے پیغمبر دے میت پاک پئی اے، آپ تے سفید رنگ دی دھاری دار چادر اے۔ او لوکو، ایہہ یمنی چادر اے، اس چادر تے کلمہ وی کوئی نہیں لکھیا، اس چادر تے آیت الکرسی وی کوئی نہیں لکھی، اس چادر دے اتے قرآن دے قل وی نہیں لکھے۔ میرے نبی دے پاک وجود دے اتے بغیر قلاں، بغیر آیت الکرسی توں لکھی چادر، سادہ چادر اے۔ نبی دے پاک وجود تے سادہ چادر آئی اے۔ اج توں اس وجود دے اتے قلاں تے آیت الکرسی دی لکھی چادر دے رہیا ایں، جس وجود نے کدی زندگی چ نماز وی نہیں پڑھی۔ ابو بکر نے آپ دی پیشانی پاک توں اس طرح کپڑا پراں کیتا اے، پیشانی تے بوسہ دتا اے۔ واہ امام بخاری، میں تیری فقاہت توں جگ وار دیاں۔ حضرت امام بخاری نے حدیث لیا کے باب بنھیا اے کہ میت دا بوسہ لینا جائز اے۔ سوہنیا، اکو ای موت سی جیہڑی آ گئی اے، اج توں بعد موت نہیں آئے گی۔ آپ مسجد نبوی چ گئے نیں، ویکھیا عمر جذبات دے اندر اینے آئے نیں، تلوار میان چوں کڈھی اے۔ ما مات رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ حضرت ابو بکر آہندے نیں، عمر بہہ جا۔ عمر آہندے نیں، نہیں بہنا۔ اوئے ابو بکر، اللہ دے رسول فوت نہیں ہوئے۔ ابو بکر آہندے نیں، عمر، تیرے کول کوئی نہ فوت ہون دی دلیل ہے تے مینوں دے دے۔ عمر چپ ہو گئے۔ میرے ابو بکر منبر تے چڑھ جاندے نیں۔ او لوکو، مدینے دے حالات اینے خراب ہو گئے نیں۔ میرے پیغمبر دی ڈاچی جیہدا ناں عصبیٰ اے، کدی بازاراں دے اندر جا رہی اے، آ رہی اے، کدی میرے پیغمبر دے حجرے ول آندی اے، سوار نظر نہیں آندا، کدی بازاراں چ جاندی اے تے سوار نظر نہیں آندا۔ اس ڈاچی نے 14 دن زندہ رہی اے، میرے نبی توں بعد کھادا وی کجھ نہیں، پیتا وی کجھ نہیں، 14ویں دن ایہہ وی مر جاندی اے۔ پیغمبر دی وفات دا صدمہ تے ڈاچی نوں ہویا اے، جانوراں نوں ہویا اے۔ تے مولوی صاحب، تینوں صدمہ، تینوں خوشی ہوندی اے؟ توں حلوے کھاندا ایں، کھیراں کھاندا ایں، سارا کجھ کھا رہیا ایں۔ ادھر پیغمبر دی میت پاک پئی اے، 12 ربیع الاول۔ میرے پیغمبر دا اک صحابی عبداللہ بن زید، الاصابہ فی تمییز الصحابہ چ امام ابن حجر نے اس واقعہ نوں نقل کیتا اے کہ باہر کھیتاں دے اندر کھیتی باڑی کر رہیا اے، جدوں ایہدے بیٹے نے دسیا اللہ دے رسول ابا جی فوت ہو گئے نیں، اس صحابی نوں ایڈی محبت سی، ایہنے چیخ ماری، اکھاں دی بینائی سلب ہو گئی۔ صحابہ نے، عبداللہ، اکھاں دی بینائی گوا بیٹھا ایں۔ فرمایا، میں اس بینائی نوں کرنا کی اے جس بینائی نوں محمد دا چہرہ ہی نظر نہیں آؤنا۔ مدینے دے حالات بیان کراں، نبی دی وفات توں بعد زمین شق ہو جائے۔ بلال ایویں مدینہ چھڈ کے نہیں گیا، مینوں آقا نظر نہیں آیا۔ اذان ہی نہیں دتی بلال نے اس توں بعد۔ او مدینے دے حالات ویکھ تے اپنے حالات دیکھیے، پاکستان چ دیکھیے کی ہو رہیا۔ آپ دی میت پاک سوموار، منگل، بدھ، جمعرات، بدھ، سوموار، منگل، بدھ، تن دن آپ دی میت پاک پئی رہی ہے۔ صحابہ چ اختلاف ہو گیا ہے، کپڑے اتار کے غسل دینا ہے، کپڑیاں سنے دینا ہے۔ ادھے صحابہ آہندے اتارنے، ادھے آہندے نہیں اتارنے۔ ابوبکر پھر اٹھے، آ ابوبکر، میں تیری عظمت توں قربان جاواں۔ ابوبکر آہندے نیں، میں نبی کول کداں دا حدیث سنی سی، نبی نوں غسل کپڑیاں سنے ہی دتا جاندا ہے، نبی دے کپڑے اتارے نہیں جاندے۔ پھر تلواراں باہر آئیاں کہ نبی نوں دفن کتھے کرنا؟ فارس والے کہن لگے فارس، یمن والے کہن لگے یمن، روم والے کہن لگے روم چ۔ اختلاف ہو گیا۔ مکے والے کہن لگے مکے چ۔ تلواراں میاناں چوں باہر آئیاں۔ ابوبکر اٹھے، فرمایا، میاناں چ تلواراں پا لوو، میرے نبی نے فرمایا سی، جتھے نبی فوت ہوندا ہے، اوتھے ہی دفن ہو۔ پھر آپ دی چارپائی دے تھلے آپ دی قبر پاک بنی۔ حضرت علی، حضرت فضل، حضرت عباس نے آپ نوں غسل دتا ہے۔ بدھ والے دن شام نوں آپ نوں دفن کیتا گیا۔ نبی پاک دے حجرے چ، اماں عائشہ دے حجرے چ ایسے پردہ لٹکیا ہے، پردے دے اک پاسے عورتاں سن، آپ دیاں بیویاں، امہات المومنین، دیگر عورتاں، حضرت فاطمہ، دوجے پاسے آپ دی تدفین کیتی ہے صحابہ نے۔ 10 10 صحابہ جاندے سن حجرے دے اندر، درود پڑھ کے باہر آندے جاندے سن۔ آپ دا جنازہ کسے نہیں پڑھایا۔ جنازے اوہدے پڑھائی دے نیں جیہدے گناہ ہون۔ نبی معصوم عن الخطا ہوندا ہے۔ نبی کول گناہ سرزد ہویا ہی نہیں، جنازہ پڑھاندے کیویں؟ اج تک قاری زبان والا آہندا ہے، نبی دے صحابہ اوہ نیں جنہاں نبی دا جنازہ وی نہیں پڑھیا۔ کتنا بڑا الزام۔ اور میرے بھائیو، نبی معصوم عن الخطا ہے۔ نبی کول زندگی چ گناہ سرزد ہویا ہی نہیں۔ نبی کول بھل ہوئی ہے، اللہ نے نبی دی بھل نوں وی دین دا حصہ بنا چھڈیا۔ جدوں صحابہ دفن کر کے واپس ہوئے نا، تے فاطمہ پردے چوں آہندی ہے، انس، اج اس وجود تے مٹی پا چھڈی جے جیہدا کدی تھک وی تہاں زمین تے ڈگن نہیں سی دتا۔ وے انس بلال نبی دے او یارو، نبی تسی کتھے چھڈ آئے؟ ایڈے سوہنے مکھڑے کیوں؟ پر اک بات بڑی اہم رہ گئی ہے۔ میرے ابوبکر آندے نیں منبر دے اُتے، آندے نیں، من کان منکم یعبد محمدا فإن محمدا قد مات، من کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا یموت۔ جیہڑا مسلک اج دے اہل حدیث دا ہے، اوہی مسلک میرے ابوبکر صدیق دا ہے۔ جیہڑا تہاڈے وچوں عبادت کردا سی محمد دی، اوہدا رب فوت ہو گیا۔ تے جیہڑا عبادت کردا ہے اللہ دی، اوہدا رب زندہ، زندہ رہے۔ تے نال ہی اوہ جیہڑی آیت شروع چ نہیں پڑھی، وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افإن مات او قتل انقلبتم علی اعقابکم ومن ینقلب علی عقبیہ فلن یضر اللہ شیئا وسیجزی اللہ الشاکرین۔ اور ترجمہ سن لو، نہیں ہے محمد مگر اللہ دے رسول نیں۔ تحقیق انہاں توں پہلے وی رسول گزر چکے نیں۔ اگر محمد طبعی موت فوت ہو جان یا میدان جنگ چ شہید کر دتے جان، کیا تسی اپنیاں ایڑیاں توں پھر جاؤ گے؟ جنہاں پھرنا ہے، انہاں نقصان کرنا ہے تے اپنا ہی کرنا ہے۔ حضرت عمر آہندے نیں، ایویں غروب ہوندا سی جیویں قرآن دی سورت اج ہی نازل ہوئی۔ وے انس بلال نبی دے او یارو، تسی نبی کتھے چھڈ آئے؟ ایڈے سوہنے مکھڑے کیوں کر اندر خاک چھپائے؟ وے تسی تے ہے سو پاک نبی توں جاناں وار تے ورت گئیاں تقدیراں، ہوش حواس گم ہو گئے تے بھل گئیاں تقریراں۔ ایہہ 12 ربیع الاول نوں آقا علیہ السلام دنیا توں رحلت فرما گئے تے ساڈے پاکستان چ 12 ربیع الاول نوں کی ہو گیا؟ اجے تک طاہر القادری صاحب آہندے نیں، نبی دے صحابہ نے نبی دی میلاد نہیں منائی، انہاں نوں غم بڑے سن، غم۔ تے مولوی غلام رسول سعیدی کراچی دا لکھدا ہے شرح صحیح مسلم دے اندر، صحابہ نے عید اس واسطے نہیں منائی، انہاں نوں کم بڑے سن۔ تسی تے فیر ویہلے ہی ہو سارے۔ اور ہر بریلوی عالم دین نے اپنی کتاباں چ لکھیا ہے، ایہہ بدعت ہے، بدعت ہے۔ ایہدا وجود نبی دے صحابہ دے دور چ نہیں سی، نہ تابعین، تبع تابعین دے دور چ۔ اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمد للہ رب العالمین۔